اج سرداریاں غمخاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں رتبہ کسے بھی پاؤنا نہیں نبی غور دنیا تے آنا نہیں نبی غور دنیا تے آنا نہیں نبوت دیاں کلواریاں نبوت دیاں کلواریاں مدنی اتے ختم ہو گیاں سرداریاں غمخاریاں دلداریاں وفاداریاں آقا اتے ختم ہو گیاں سرداریاں چن توڑ کے مکھاوے کڑا سدرا تے ہونے جاوے کڑا سدرا تے ہونے جاوے کڑا اے عظمتاں وی ساریاں اے عظمتاں ہن ساریاں مدنی اتے ختم ہو گیاں سرداریاں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا مزاج خوش مزاج اللہ دے نبی خوش مزاج انسان سن جویں ساڈے بندے کہندے نے فلانا بندہ یار ہس مخ بندہ ہے خوش مزاج بندہ ہے نبی پاک دا مزاج ایندا تے ساڈا مزاج کیندا بندہ گھر گیا تے بچے پیٹی تھلے وڑے پھردے نے تے بڈھی پردے پیچھے تے تانوں کی ہویا آندے حاجی آ گیا حاجی آیا گا پتہ نہیں زلزلہ آیا ایک کیڑا حاجی ہے بھئی گھر آیا تے بچے ہی پیٹی تھلے بڑے پھر دے ایک کیڑا حاجی ہے بھئی اے کوئی ملاج نہیں حضور فرماندے نے تاڑے چو اچھا ہو جڑا اخلاق دا اچھا تے اخلاق چ اچھا ہو جڑا گھر والے نال اچھا اسی بار یاراں نال بوتلاں چل رہیاں نے شوارمے چل رہے نے برگر چل رہے کڑھائیاں چل رہیاں نے گھر آ جاندا تے کلا ہی جنگل شیر نہ ماں باپ نال چج دی گل نہ بہن بھراواں نال اچھا انداز نہ بیوی بچیاں دے نال اچھا مزاج اے مزاج اچھا نہیں مزاج انج دا بنا جویں میرے مدنی کریم دا مزاج ہے حضور صاحب نال خوش طبی کریا کر دے ایک بی بی بڈھی عورت نبی پاک دے کول آئی اللہ دے نبی جی میں بھی جنت تے جانا ہے دعا کرو اللہ جنت دے وے تے حضور فرماندے نے بی بی بڈھیاں تے جنت تے جانا ہی کوئی نہیں بڈھیاں جنت تے جانا ہی کوئی نہیں بی بی پریشان ہوگی اللہ دے نبی مذاق کریا کرتے سن مگر کسے نو تکلیف نہیں سی دیا کر دے کسے دی ذاتیات تے گل نہیں سی کریا کر دے فوراً نبی پاک فرماندے نے بی بی اے مطلب نہیں ہے کہ تو جنت تے نہیں جانا اے دا مطلب پتہ ہے کی ہے اللہ اکبر جڑے بندے بڑھاپے دی عمر وچ فوت ہون گے انہاں نوں بھی اللہ جنت تے کلائے گا جوانی دی عمر دے اندر جوان ہو کے جنت جان گے کیونکہ جنت اندر نہ بیماری نہ بڑھاپا ہے نہ کوئی سستی کا نہیں ہے جنت کے اندر شہادتیاں والی زندگی نبی پاک مداح کر دے مگر جھوٹ نہیں سی بول دے اگلے بندے دی ذاتیات تے گل نہیں سی کر دے بے ہودہ مذاق نہیں سی کر دے نبی پاک دا مداح سچ والا